اور جی باجی کہہ رہے نیں کہ گلیاں نیں اور اگ وی نئیں بلنی۔ صدقہ جاریہ، اوہنے ماشاءاللہ جی صلح کروائی۔ یاسمین انصر اور سسٹر شادا نیں، یو کے اور یو ایس چ رہندیاں نیں۔ بات ہو رہی ہے، میرے کو پانی بھر لے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ ریگولر بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی ماشاءاللہ صبح the time ہے اور منیب ہو گیا تیار، تیار ہو کے بیٹھا ہے جی اور سکول جانا ہے اور کرن لگے جی ناشتہ۔ آج جس بہن بھائی نے کرنا ہے جی ناشتہ، یہ جی چائے اور کیک۔ ماشاءاللہ جی ناشتہ کر لیا سی اور میں کہیا ہن سر واہ لاں، کہندا مما جی تیل لا دو میرے سر۔ ماشاءاللہ بچیاں نے ناشتہ کر لیا سی، اسی وی کر لیا اے اور منیب تیار، تیار تے پہلاں ہی ہو گیا سی۔ کہندا جی مما تیل لا دو سر چ اور کنگھی کر دو۔ میں کہیا چلو جی کر دیندے آں۔ اور کتھے تہاڈے بیگ؟ بیگ چکو اور چلو چھوڑ کے آواں۔ اور اوتھے ہسپتال نا میرے بھائی دے لاگے سسرال والے ہیگے سی اور بیگم آ گئی سی اوہدی، اوہدی سس آ گئی سی اوتھے۔ اور میں فیر کوئی گل نئیں کیتی، جیویں پتہ لگا نا اوہناں نوں کہ ہسپتال لے کے گئے نیں، فیر اس واسطے وی اوہ آ گئے سی اور میں کوئی گل نئیں کیتی۔ میں ویسے وی کسے نوں کچھ نئیں کہندی۔ بس اللہ تعالیٰ نے کہندے صبر ہی اینا دتا ہویا اے کہ مینوں ایہہ ہوندا وی اگر میرے نال کسے نے کیتی اے نا تے میرا رب ہی جاندا اے اور میں اپنے رب تے بھروسہ کیتا اے کہ جو میرے نال کرے گا نا اوہ انشاءاللہ اللہ دی طرفوں ہی پائے گا۔ میں کوئی گل بات نئیں کیتی اوہناں دے نال، کوئی ایسی ویسی نئیں کیتی۔ اور ایہہ وی ندیم دی طبیعت نا کل بہت زیادہ اوتھے خراب ہو گئی۔ یکدم نا دل دی تکلیف ہوئی، دل تے درد ہوئی اور یکدم بہت زیادہ پریشانی آ گئی۔ فیر ڈاکٹر نے چیک کروایا سی اور اوہناں نے کہیا وی ایہہ نا اجے ٹھیک نئیں اے، ایہہ تسی دھیان کریا کرو اور تسی دل والے ہسپتال لے کے جاؤ ایہناں نوں۔ تو جی اجے لے کے تے نئیں گئے، لیکن لے کے جاواں گے نا کہ رپورٹاں کراؤ ایہدیاں اور ایہدی کاہلو نہ کرو۔ میڈیسن وغیرہ دتی اوہناں نے اوسے ٹائم۔ اوہناں کہیا وی وقتی طور تے اسی دے دینے آں، لیکن پکا علاج نئیں اے، پکا علاج تہاڈا اوتھے ہی ہوئے گا دل والے ہسپتال۔ تسی اوتھے جاؤ، اوتھے چیک کرواؤ اچھی طرح، رپورٹاں وغیرہ کرواؤ گے نا، فیر ایہہ کہ اوس حساب نال فیر ایہناں دی میڈیسن چلے گی اور اوس حساب نال دوائی کھان گے، انشاءاللہ وی ٹھیک ہو جان گے۔ دوائی تے ہن سمجھو وی روٹی والا حساب وی، روٹی نہ کھاؤ تے گزارا نئیں، دوائی وی نہ کھاؤ گزارا نئیں۔ دوائی کنی کو کھائی جاوے بندہ؟ اجے فالج دی کھا رہے آ، بلڈ پریشر دی کھا رہے نیں۔ ہن ایہہ دل والی، کیہڑی کیہڑی بندہ دوائی کھاوے؟ دوائیاں کھا کھا کے نا انسان دی بس ہو جاندی اے۔ اور فیر میں گھر آ گئی، کیونکہ ظاہر اے بچیاں نوں دیکھنا، گھر وی کلی جانی میں، کیہڑے کیہڑے پاسے بندہ آوے۔ چلو اوتھے آ گئے سی، اوہدے کول نیں، اور اس واسطے میں کوئی گل نئیں کیتی جی۔ میں کہیا چلو اچھا، چنگیاں ماڑیاں انسان کول ہوندیاں ہی رہندیاں وا۔ تے صحیح ہوندا نا میرا بھرا، فیر میں ضرور گل بات کردی وی تسی ایویں وی کرنی چاہیدی تہانوں، جیویں تسی کیتی وی جاؤ اوتھے اپنی بھین نال چل جاؤ، اسی علاج نئیں کرا سکدے، ہن تسی پتہ لین آئے، لیکن میں کوئی گل نئیں کیتی۔ میں کہیا چلو اچھا، کوئی گل نئیں۔ میرے دل چ ایہو ہی ہوندی اے وی اگر کوئی کر گیا نا تے آپ نہ کرو، اپنے کول نہ ایسی ویسی ہووے، تے اللہ وی ناراض نہ ہووے اور بندے وی ناراض نہ ہون۔ تے لیکن اگلا انسان نئیں سوچدا، اوہنوں سوچنی چاہیدی اے۔ فیر وی ایہو کہنے آں کہ بھلا ہووے، ایہو کہنے آں کہ کسے دے بارے اچھا سوچو نا، تے انشاءاللہ اپنے بارے وی اچھا ہی ہوندا اے۔ اور جی بچیاں نوں میں سکول چھوڑ کے آواں۔ وغیرہ پڑھدے پئے۔ ہاں جی، بطخیں، یہ دیکھیں جی، ماشاءاللہ، یہ دیکھیں۔ چلو، کچھ نئیں کہندی، تہانوں کی کہنا اوہناں نے؟ منیب کہہ رہے بطخاں کچھ کہن گیاں، اوہناں نے کی کہنا، تے آپ ڈردیاں۔ چلی گئی ہیں اور ہم جا رہے ہیں جی ادھر سکول میں اقرا اور منیب کو چھوڑنے۔ ماشاءاللہ جی، بچیاں نوں میں سکول چھوڑ آئی سی۔ ہن میں کرن لگی جی گھر دا کم سٹارٹ، صفائی وغیرہ۔ اور دیکھیں جی، ایہہ کپڑے کھلرے پئے نیں، سردیاں والے کپڑے کڈھے ہوئے سی اور کچھ دھون والے کپڑے وی ہیگے نیں جی۔ ایہہ میں کہیا سائیڈ تے کردے آں، اوہ جیہڑے پان والے کپڑے نیں اوہ سردیاں والے کردے آں اور گرمیاں والے جیہڑے ہن نئیں پانے اوہ رکھ داں گے جی۔ اول تے ہے ہی نئیں گے، کیونکہ جیہڑے دو تن دن سوٹ آئے سی بالکل ہن اوہ وی پان دے لائق ہی نئیں ہے، گرمیاں والے پھاٹ گئے نیں۔ اور اوہناں نوں ایہہ کراں گے وی اگ بال داں گے، کیونکہ چلھا تے ہے ہی اے، کیونکہ پان والے نئیں نا ہے بالکل ہی، رکھن والے وی نئیں ہے۔ رکھن والے ہون تے فیر تے بندہ رکھ لیندا، کیونکہ پچھلی گرمیاں دے، اسی سردیاں دے کہہ رہی آں، اور اوہی ایرکی استعمال ہو گئے نیں۔ اور باقی جی صفائی وغیرہ کردے آں، چارپائی کھڑی کردی آں اور بسترے وغیرہ وی چکدے آں باہروں وی اور اندروں وی، کیونکہ برامڈے چ ہی منجیاں ڈاہیاں سی رات اور ایتھے ہی کافی مچھر وغیرہ سی اور ہلکا جیہا پکھا لایا تھوڑی کو دیر، فیر سردی لگن لگ گئی، فیر ایہہ کہ پکھا بند کر دتا۔ اور میں کہیا ہن بسترے وغیرہ چکدی آں اور کم سٹارٹ کردی آں۔ اور جی کھلارا میں چک لیا سارا، کمرے دی صفائی کر لئی تے کٹھا کٹھا کر لیا۔ باہر منجیاں وی کھڑیاں کرتیاں چارپائیاں۔ اور میں اج وڈا پیپ لایا، نال دی باجی کول پیپ پھڑیا، میں کہیا اندر وی دھونی آں ادھرلی سائیڈ توں، اور ایہہ سامان پیا آیا۔ اور میں کہیا جی فرش وی دھونی، برانڈا اور ویہڑا کافی گندا ہویا اے، مٹی وغیرہ گندی ہوئی اے۔ پیپ نا نرم ہویا بہت، پتا نئیں کیوں نرم ہویا۔ اور جی فرش دھو لیا سی، اور میں کہیا ہن میں بھر لاں ڈرمی۔ ذرا میں کہیا پانی مارنا۔ وچوں میں کل دھوتی سی، اک دن چھوڑ کے نا اک دن بعد دھو لئی دی اے۔ میں کہیا پانی بھر لئی دا اے۔ پین والا اے کہ میں کولر چ بھردی ہوندی آں، برتن وغیرہ دھونے ہون اوہ فیر ایہہ بھر لئی دی اے۔ آہ برتن اجے دھون والے نیں، پانی بھر کے فیر دھوواں گی۔ اور جی ماشاءاللہ کم سارا کر لیا سی، ہن ہو گئی میں فارغ اور میں لین جا رہی ہاں جی پاتھیاں اگ بالن واسطے۔ اور سامنے باجی کہندی سی وی مل جاندیاں ایتھوں۔ اور میں بورا لے لیا، میں کہیا جانی اودھر، باجی کہندی میرے نال آؤ، جدھروں ملدیاں مینوں تھوڑیاں تھاپیاں لے دیوو۔ ظاہر اے ہن ساڈیاں لکڑاں ختم ہو گئیاں نیں اور ہن اسیں وی پاتھیاں جلایا کراں گے۔ اور اج دی پیارے پیارے بھین بھائی ویڈیو بالکل پوری دیکھنی اے، سکپ نئیں کرنی، کیونکہ ویڈیو اج دی بہت مزیدار ہون والی اے اور ضرور پوری دیکھنا۔ جی میں لین جا رہی تھاپیاں اور دیکھیں گائے کھا رہی اے گھاس، دو ادھر وی ہیگیاں نیں۔ ایہہ دیکھیں، کتے مینوں مارے نہ، ڈر وی لگدا اے جی۔ ایہہ دیکھیں، اک ایہہ جا رہی اے وڈی ساری اور ایہہ جی چھوٹا بچہ۔ اوہ اگیوں ملدیاں کہندے تھاپیاں، اوتھوں پتا کردے آں۔ اسیں جا رہے آں، ادھر سبزی وغیرہ لگی اے، کہہ رہے کہ اوہ دیسی توریاں لگیاں اور اگے ساگ اور پالک اے جی، اوہ لگے ہوئے، آہ دیکھیں۔ ادھر باغ اے جی، امباں دے بوٹے لگے ہوئے نیں کافی۔ اوہ باجی اگے جا رہی اے میرے نال، ادھروں لینیاں جی اسیں پاتھیاں وی کہندے اور تھاپیاں وی کہندے جی۔ دیکھیں جی، گھر دے سامنے ای اے۔ اور جی ایہہ لگیاں دیوار نال، اور نیچے وی پئیاں ہوئیاں نیں۔ ہن ایہہ نئیں پتا سکیاں جے کہ گلیاں نیں، پتا کردی آ باجی، گئی ایہناں دے گھر۔ ایہہ دیکھیں سارے کھیت ای کھیت سامنے۔ اور جی باجی کہہ رہے نیں کہ گلیاں نیں اور اگ وی نئیں بلنی، بہت مشکل اے جی۔ چلو فیر رہن دینے آں، لکڑاں دا پتا کردے آں۔ اور جی میں لے آئی جی پاتھیاں، اوتھوں تے ملیاں نئیں سی کیونکہ باجی کہندی گلیاں وا۔ میں کہیا چلو فیر رہن دینے، لکڑاں دا پتا کراں گے۔ اور جیہڑی باجی نال گئی سی اوہ کہندی باجی لکڑاں بہت دوروں ملدیاں، ایتھوں نئیں ملدیاں۔ کہندی کتے ہور پتا کر دینی آں۔ فیر ایہہ کسے ہور دے گھر گئے سی، فیر اودھروں ملیاں نیں تے تھوڑیاں جیہیاں ملیاں۔ میں کہیا چلو ہوندا گزارا تے ہوئے گا۔ تو ماشاءاللہ جی سانوں آئی سی کال دوسرے بیرونے ملک توں اور بہت خوشی ہوئی، بہت اچھا لگیا کہ ساڈے نال وی کسے نے گل کیتی اے۔ بھین بھائیاں نے وی، بھیناں ساڈیاں نیں، سسٹر نیں، سسٹر یاسمین انصر اور سسٹر شاہدہ نیں، یو کے اور یو ایس چ رہندیاں نیں۔ تو ماشاءاللہ جی کافی پہلے ایہناں دی وی اچھی خاصی ایہناں دی دوستی سی، بھیناں بنیاں ہوئیاں سی اور کسے دی وجہ توں ایہناں دا نا کوئی وچ جھگڑا پے گیا اور ناراضگی ہو گئی۔ کم سے کم 2 سال ہو گئے ناراضگی رہی ایہناں توں، اک دوسرے توں دور رہیاں بہت زیادہ۔ اور ملن نوں ترسدے وی رہے آ کہ اسیں ملیے، گلیے، گل بات کریے، لیکن ایہناں دی کوئی گل بات نئیں سی ہو رہی۔ بس کوئی ایسے بندے ہوندے آ کہ جیویں شیطانی کرنی، وی مینوں ہور کجھ کہہ دینا، دوسرے نوں ہور کجھ کہہ دینا وی اوہنے تینوں ایس طرح کہیا سی، اوہنے تینوں ایس طرح کہیا سی۔ اس وجہ توں اوہناں دے نال ناراضگی پئی ہوئی سی۔ ہن ماشاءاللہ جی ہو گئی اوہناں دی صلح۔ اور اک ہور ساڈی سسٹر جی صدقہ جاریہ، اوہنے ماشاءاللہ جی صلح کروائی اے۔ میری وی اوہناں نال جی فون تے گل ہوئی سی، اوہناں نے کال کیتی، رابطہ ہویا جی۔ اوہناں نوں وی مل کے اوہ گل بات کر کے بہت اچھا لگیا جی۔ سانوں اوہناں نے اس قابل سمجھیا غریباں نوں، وی ریحانہ نال کال کر کے اور گل بات کریے، حوصلہ افزائی کریے، ایہناں دا حال چال پچھیے۔ تے میریاں ماشاءاللہ تنے سسٹراں جی بہت اچھیاں، اللہ تعالیٰ ایہناں نوں لمی زندگی دیوے۔ اور بہت بہت تہاڈا شکریہ کہ تسیں میرے نال گل کیتی، بہت اچھا لگا مینوں۔ ماشاءاللہ جی بہت خوشی دی گل اے، ماشاءاللہ صلح ہو گئی اے اوہناں دی، بہت اچھی گل اے۔ اور جے ساڈی سسٹر نے وی صلح کروائی، اللہ تعالیٰ اوہناں لمی زندگی عطا کرے، اللہ تعالیٰ اوہناں تمام پریشانیاں دور کرے، خوش رکھے، آباد رکھے۔ اور جی سسٹر یاسمین دے نا گر گئے سی اور بازو نا اوہناں دے وی ٹٹ گئی اے، کافی چوٹاں لگیاں، کہہ رہے کہ بالکل چوری ہو گئی سی۔ اور راڈ وغیرہ پئے نیں، لیکن ڈاکٹر کہہ رہے نیں کہ وی صحیح نئیں پئے نا، دوبارہ تہاڈا نا آپریشن ہوئے گا۔ اور پتا نئیں کہندے وی کیہڑی چیز، کوئی پلیٹ وغیرہ پینی اے اوہناں دی نا بازو دے وچ، کہنی دے وچ۔ فیر اوہ کہندے آ نا وی جیہڑی زیادہ تہاڈی تکلیف اے، درد اے، اوہ انشاءاللہ وی گھٹ ہوئے گی اور آرام آئے گا۔ ہن اوہناں نے ٹائم لیا جی، ڈاکٹر نے ٹائم دتا اے جی، کہہ رہے جی 2 تریک the time اے اور تسیں آیو۔ اور اوہناں دا آپریشن اے۔ اور بھین بھائیاں اگے ایہو اپیل اے دعا دی کہ زیادہ توں زیادہ سسٹر واسطے دعا کریو کہ اوہناں دا آپریشن کامیاب ہووے، آمین۔ کیونکہ ایہہ جیہڑی متھاجی اے نا، ایہہ بڑی بری، اللہ معاف کرے، اللہ تعالیٰ اپنا محتاج رکھے، کسے دا محتاج نہ کرے۔ توبہ استغفار، بہت مشکل ہوندی اے جی۔ جو کوئی کم اپنے ہتھ نال کر لینا نا، اوہ ظاہر اے بچیاں کولوں کروانا یا بھین بھرا کولوں، اوہ بہت بندہ پریشان ہوندا اے۔ اور شاہدہ سسٹر جیہڑی اے، اوہناں دی والدہ بیمار اے، ماں جی اے، اوہناں دی ماں جی اور ساڈی ماں جی اے جی اوہ۔ اسیں بہت عزت کردے آں جی ماں جی دی۔ اوہ وی بیمار نیں، اللہ تعالیٰ اوہناں نوں صحت والی تندرستی لمی زندگی عطا کرے اور شاہدہ سسٹر نوں اللہ تعالیٰ صحت تندرستی دیوے، اوہناں نوں خوش رکھے، آباد رکھے، تمام اوہناں دی پریشانی دور کرے۔ اور یاسمین سسٹر دی بیٹی دا کہندے سی آپریشن ہویا، دسیا سی اوہناں نے مینوں۔ اللہ تعالیٰ اوہناں نوں لمی زندگی کرے اور بچیاں نوں سلامت رکھے اور سسٹراں ساڈیاں نوں تناں نوں ماشاءاللہ جی اللہ تعالیٰ لمی زندگی دیوے تندرستی والے، آمین۔ تو جی اسیں ایہو دعا کردے آں، بھین بھرا نوں ایہو کہندے آں کہ اوہناں واسطے خصوصی دعا کریو کہ اللہ تعالیٰ اوہناں تے اپنی رحمت کرے، اوہناں نوں جو وی تکلیف آ، دکھ اے، بیمار نیں، تندرستی دیوے اوہناں نوں اللہ تعالیٰ۔ ایہہ وی بڑی نیکی اے جی، کسے نوں ملانا، صلح کروانی، کوئی ناراضگی اے تے صلح کرانی، ملانا بڑی نیکی اے اور ثواب دا کم اے جی۔ اور جی اسیں ایہو کہواں گے اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے۔ اور جی بہت اچھا لگیا سسٹراں نال گل کر کے۔ اور یاسمین سسٹر نے کال کیتی، اس توں بعد اوہنے اپنی سسٹر شاہدہ دی کال آئی اور نال ہی اوہناں نے فیر مینوں کال کیتی۔ ساڈے تناں دیاں کالاں چلیاں اے جی۔ اور تناں نے ماشاءاللہ گل بات کیتی اے، بہت اچھا لگیا، اسیں بڑے شکر گزار آں اوہناں دے۔ اور اوہناں نے ایہہ وی کہیا وا کہ ریحانہ بھین، تسیں پریشان نہیں ہونا کسے چیز ولوں وی، اسیں تہاڈے نال آں، اسیں تہاڈے نال کھڑیاں واں، کسے چیز the tension نہیں لینی تسیں۔ اسیں ہور لوکاں نال اینی وفا کیتی اے، لیکن سانوں اوہ ملی، وفا نہیں ملی۔ تے تسیں بہت اچھے لوک او، سانوں نہیں سی پتا۔ تے جی میں ہن ایتھے ویڈیو اینڈ کراں گی، فیر تہانوں اگلی ویڈیو دساں گے۔ سسٹراں نال گل انشاءاللہ ہوندی رہے گی، جیہڑی وی گل بات اگے ہوئے گی، جو وی ہوئے گا، سب بھین بھائیاں نال میں شیئر کراں گی۔ اور ایہہ وی اسیں سب واسطے دعا کردے، جو وی بیمار نیں، اللہ تعالیٰ سب نوں صحت دیوے، ہسپتالاں چ، گھراں چ، گھراں دے وچ۔ اللہ تعالیٰ لمی تندرست زندگی عطا کرے۔ ساڈی سسٹراں نوں اللہ تعالیٰ لمی زندگی دیوے، خوش رکھے، آباد رکھے۔ اور اوہناں دا آپریشن میں پہلے وی دسیا سی، 2 تریک تے کہہ رہے وی اوہناں ٹائم دتا اے۔ اور جی اللہ تعالیٰ اوہناں دا آپریشن کامیاب کرے۔ اور اسیں بس سب واسطے دعا کردے آں۔ تو جی اسیں ایتھے ویڈیو دا اینڈ کردے، فیر ملاں گے بھین بھائی اچھا ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے دی تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھ سکدے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ گلاں باتاں تے بتھیریاں وا، دل وی کردا بھین بھراواں نال کریے، شروع ہو جانا فیر کافی ویڈیو ہو جانی لمی۔ تے فیر اگلی ویڈیو چ انشاءاللہ جیہڑی وی گل بات ہوئے گی اوہ ضرور کراں گے جی، نویں توں نویں آئے گی جی ہن ساڈی گل بات۔